دیکھو جی، ایس ٹائم اسی جیہڑا نا پیاز والی سائیڈ تے آ گئے۔ پیاز دا ماشاءاللہ جی، ایہہ امبیاں کچیاں آ گئیاں نیں نا، ایس طرح نال ہی ہوندیاں۔ 1500 روپے کلو۔ اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ ماشاءاللہ اج پیر دا دن ہے، 14 تاریخ ہے، تے منڈی ذرا آئے آں تے تسی نال ساڈے تھوڑا جیہا جڑے رہنا، ٹھیک ہے نا؟ تے مہربانی کیتی کرو، لائک سبسکرائب کر دتا کرو، تہاڈی مہربانی۔ تے روزانہ جیہڑے نا پوری ویڈیو ویکھن دی کوشش کیتی کرو۔ پوری ویڈیو ویکھو گے تے تہانوں ہر چیز دا جیہڑا نا پتہ اور معلومات رہے گی، ٹھیک ہے نا؟ تے ماشاءاللہ اج پتہ کراں گے پیر والے دن، کل تاں اتوار سی، کل وی جیہڑا نا بس بڑا زبردست کم ہیگا سی منڈی دا، لیکن اج وی پتہ کراں گے کہ جو چیزاں ودھیاں نیں یا گھٹیاں نیں، جیہڑیاں جیہڑیاں چیزاں ودھیاں نیں یا گھٹیاں نیں، انشاءاللہ تہانوں پوری آگاہ کراں گے کہ ایہہ چیزاں جیہڑیاں نا ایہناں the rate ودھیا گھٹیا۔ اچھا، کجھ چیزاں دا مینوں پتہ لگیا، میں معلومات کیتی کہ ایہناں چیزاں دا جیہڑا نا ریٹ اج ودھیا۔ کل کھیرا 150 سی، اج کھیرا 200 ہے۔ کل بھنڈی 600 سی، بھنڈی دا وی اج جیہڑا نا ریٹ ودھیا ہویا۔ انشاءاللہ اج 1100 ہے۔ دیکھو بھائی ہوری کھڑے نیں، اللہ تعالیٰ خیر کرے، تے اوہناں نے سانوں دس دتا کہ اج 1100 روپیہ بھنڈی the rate ہے۔ باقی انشاءاللہ تہانوں کل ایہہ وی دسیا سی کہ نیمبو the rate جیہڑا نا آہستہ آہستہ جس جس طریقے گرمی ہو رہی نا شروع، اسے طریقے نیمبو the rate ودھدا جا رہیا۔ نیمبو 120 روپے ہیگا سی تے نیمبو جیہڑا نا ایس ٹائم 200 روپے وکدا پیا، 180 وکدا پیا، 150 وکدا پیا، یعنی جیہو جیہا نیمبو ہوئے گا اوہو جیہا ریٹ ہوئے گا۔ اگے ہور چیزاں دا وی انشاءاللہ کوشش کراں گے، ریٹ پتہ کراں گے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اج جیہڑا ریٹ اتے چڑھیا ہے یا تھلے آیا، جیہڑیاں جیہڑیاں چیزاں دا انشاءاللہ تہانوں پوری معلومات دیاں گے۔ لالا السلام علیکم۔ لالا، بھنڈی the rate کی ہے؟ ہیں؟ 1000 روپے۔ تے مٹر سر؟ مٹر 600، مٹر 600 ہی وکدے پئے۔ ایہہ سوات دے مٹر ہین جی، سوات دا مٹر جیہڑا نا اوہ 600 ہی وکدا پیا ایس ٹائم۔ لالا، ٹینڈیاں کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ ٹھیک ہے، بھنڈی 200 روپے کلو تے ٹینڈیاں جیہڑیاں نا اوہ 40 روپے کلو پیندی ہے، 200 دی دھڑی پیندی۔ چل واقف اے۔ ایہہ نویں گونگلو دا پتہ ہے کی ریٹ ہے؟ 250۔ نواں گونگلو، ایہہ وی سوات دا میرے خیال نال۔ ایہہ سوات دا گونگلو ہیگا تے ایہہ وی 250 روپے پورا یار، دھڑی ہے۔ یعنی کہ 50 روپے کلو۔ مختلف چیزاں the rate the پتہ کراں گے۔ فریش بین کی ریٹ لالا؟ 700 روپے۔ 700، ماشاءاللہ۔ لالا، ایہہ کتھوں دے مٹر ہین؟ دبئی دے۔ نہیں نہیں، اوہ دوسرے سوات دے ہین نا، چھوٹا مٹر۔ ایہہ وی سوات دے ہی نیں، دیسی تے دوویں سوات دے ہی۔ اچھا، سوات دے ہی۔ کوئی کلائمیٹ گرین لاندا ہے، کوئی دیسی لاندا ہے۔ پتہ کیا ہے، علاقہ ہن سوات دے۔ جیہڑے پرانے مٹر نیں نا، کنا کو عرصہ چلے گا؟ ایہہ تقریباً اجے 1.5 توں 2 مہینے، اس توں بعد کلام تے۔ اچھا، سارا سال چلدا ہی رہے گا۔ موجاں مارنی۔ ایہہ مڑ کے عمران تے کلام دا کرایہ بچ جاندا، اوہدی وجہ توں مہنگے ہو جاندے۔ ہاں، بالکل صحیح گل۔ ریٹ ہے کچنار؟ کچنار کنے دھڑی؟ 1600۔ 1600 دھڑی۔ ہاں، دھڑی۔ ٹھیک ہے نا؟ 400 پیندی۔ 320 روپے کلو۔ ہاں، 320۔ 320 دی کلو۔ ایسے 1100 روپیہ مینوں اوہناں ٹینڈیاں دا دسیا ہے۔ ایہہ 220 روپے کلو پیندے ٹینڈے۔ 1100 نوں دھڑی ہووے تے 220 روپے کلو پیندے نیں۔ بابا جی، کریلے کی ریٹ ہے؟ کی ریٹ بابا؟ 500 روپے دھڑی، 100 روپے کلو۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو کریلے۔ ٹھیک ہے نا؟ اگے ہور مختلف چیزاں وی پچھدے آں، کیونکہ ہولا پارا وی ہوندا ہے مال، چنگا وی ہوندا ہے، ماڑا وی ہوندا ہے۔ ماڑے the rate ماڑا دسی دا ہے، چنگے the rate چنگا دسی دا ہے۔ لالا، ٹینڈیاں کی ریٹ نیں؟ 200، 250۔ یعنی ایہدے وچ اوہناں نے دو کیٹاگریاں بنائیاں، تھوڑی تھوڑی موٹی ہے ایہہ 200 روپے، جیہڑی اودوں موٹی زیادہ ہے اوہ فیر 250۔ پہلے ایہہ دس بھئی توری the rate کی ہے؟ توری the rate ہے 400 روپے۔ 400 روپے۔ مٹر بڑے کمال لیاندے ہوئے۔ بہت اچھے آندے، پر ریٹ گھٹ ہوئے۔ ہیلو جی۔ ریٹ اج کل ایویں ہویا، واقعی صحیح گل ہے۔ کی ریٹ؟ 450 پا رہے۔ اجے مٹر جنا تک سوات دا مٹر ہے نا، اونا تک تاں موج لٹ لوو، اونا تک۔ فیر جدوں دوسرے علاقیاں دا شروع ہوئے گا نا، فیر زیادہ مہنگا ہو جائے گا، فیر زیادہ مہنگا ہو جائے گا۔ سر جی، السلام علیکم۔ سر جی، عربی کی ریٹ ہے؟ 1000 روپے۔ تے سر جی، چونگا، چونگا؟ ایہہ چونگ ہوندی جناب 1500 روپے کلو جے۔ 1500 روپے کلو؟ ہاں جی۔ اللہ اکبر۔ میرے کول اک بزرگ پچھدے ہوندے نیں۔ اچھا، اچھا۔ ایہہ ہوندی یار پتہ نا میرا۔ مہینے بعد کتے آندی، 2 مہینے بعد۔ اچھا۔ ہاں جی، کیونکہ چلو ڈویلپ ہوندی اے تے فیر آندی اے۔ جدوں پوری کمپلیٹ ہو جاندی اے نا، مطلب کہ گروتھ دی ہو جاندی اے، فیر آندی اے۔ 1500 نوں؟ ہاں جی، کلو۔ کلو تے دھڑی کنے دی بنی؟ دھڑی کنے جانی اے، کیہڑا دھڑی؟ اوہ ادھا کلو والے گاہک تے ہوندے۔ دیکھو جی، ایہہ چونگا اے، ایہہ وی اک سبزی اے، ایہہ وی اک سبزی اے، لیکن مہنگی ویکھ لو کہ 1500 دا کلو اے، ٹھیک اے نا؟ تے عربی سر؟ عربی 1000 روپے۔ عربی 1000 روپے دھڑی۔ لت دا مورے مورے ہوندے نیں، جسم دیاں درداں، ایہہ اوہ سب دور ایہدے نال۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، ایسی شے باتی دور کردے نیں، انسان دا جنی باتی اے نا، اوہنوں دور کردی اے۔ دیکھو جی، لک دیاں درداں واسطے، جوڑاں دیاں درداں واسطے کھادی جاندی۔ لالے ہوری کہہ رہے نیں بھئی ایہہ اک واری بندہ کھا لوے تے ہر چیز ایہہ ختم کر دیندی۔ اچھا سر، ایہہ کیہڑے علاقے چوں آندی؟ ایہہ ایدھروں پہاڑاں چوں آندی اے، مطلب جگہ پہاڑ نیں، نیچرل ہوندی اے قدرتی طور تے۔ اچھا۔ ایہہ کوئی بی نہیں ہوندے دا یا ایہہ قدرتی طور تے ہونی اے۔ اچھا، ایہہ اگائی نہیں جاندی؟ جنگلی، جنگلی چیز اے، جنگلی اے۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ جی، جیہڑیاں امبیاں کچیاں آ گئیاں نیں، ویکھو نا، آہستہ آہستہ جیہڑا نا لال وی ہوندیاں جا رہیاں۔ لیکن ایہناں the rate we پچھاں گے، میتھی دا وی ریٹ پچھنے تے اج دھنیے دا وی ریٹ، دھنیا تے میتھی اج۔ ہاں جی۔ تے میتھی سر، اوہ 250 تے اوہ 600۔ تے کل دیہاڑا سی، ایہہ 200 وکدا سی، اوہ 500۔ کیسا تبادلہ ہویا ہے جی؟ کیسا زبردست۔ لالا، کی ریٹ ہے نا امبیاں، کی ریٹ ہے؟ امبیاں 300 روپے دھڑی، 60 روپے کلو۔ 60 روپے، اجے تاں سستیاں ہی ہن، حالانکہ پہلا پھل ہے۔ اچھا، ثابت امب کدوں آ رہیا؟ 15 دن، انشاءاللہ، اللہ خیر کرے۔ دیکھو جی، ایس ٹائم اسی جیہڑا نا پیاز والی سائیڈ تے آ گئے، کیونکہ پیاز دا وی تہانوں پتہ ہے کہ پیاز بڑا ڈاؤن ہویا، بہت زیادہ ڈاؤن ہو گیا۔ لیکن اسی ویچن والیاں دا وی رائے لئیے کہ ویچن والے کی کہندے نیں۔ 150، 200، 150، 200، بہت زیادہ چنگا ہے تے اوہ 250 ہے، ٹھیک ہے نا۔ اس پیاز نے کم سے کم 2 سال، 2.5 سال جیہڑا نا عوام نوں جیہڑا نا لٹکا کے رکھیا ہے۔ لیکن ایس ٹائم اسی پچھنے آں نا، جیہڑے ویچن والے نا، ویچن والیاں دا ذرا خیال ویکھیے کہ ویچن والیاں دا کی حساب ہے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، بڑے دن ہو گئے، میں کہیا اج حاجی صاحب ہوراں کولوں ذرا معلومات لئیے نا کی بنے۔ بس جی، اک عالمی بحران ہے پیاز دے اتے۔ اچھا۔ تمام فصلاں دے اتے، ایہہ نہیں کہ خالی پیاز تے ہی۔ ٹماٹر اک دن وکدے نیں 2500 دی پیٹی، دوجے دن وک جاندی ہے 400 روپے دی پیٹی۔ 400 دی پیٹی، بالکل ایویں گل ہے۔ جیہڑے ساڈے ورگے ویچن والے نا، اوہناں دی قبر نکل گئی ہے۔ ایہہ پیاز اسی 2-2 ہزار روپے دی، 2500-2500 روپے دی جالی لئی ہے، جیہدا 1000-1000 روپیہ وی نہیں وٹیا جا رہیا۔ کیونکہ دیسی پیاز شروع ہوئے نیں، ایہہ ہائی بریڈ بیج جیہڑے آئے نیں نا، ایہہ اج پٹ لوو، اج ہی استعمال کر لو تے ٹھیک ہے، ورنہ اگلے دن ایہہ سمجھ لو بھکارنا ہے۔ پانی ہو جائے۔ پانی ہو جائے گا۔ اصل گل ہے کہ ایتکی سبزیاں وی ماشاءاللہ صحیح ساتھ دے رہیاں۔ نالے جدوں وی پنجاب دی فصل شروع ہوندی ہے نا، اودوں ہی عالمی بحران شروع ہو جاندا ہے۔ پنجاب نوں تے آن کے مار پیندی ہے۔ اوہ نالے پیر وارث شاہ سرکار نے کہیا سی نا، ہند سندھ دی ونڈ ہوسی، کجھ حصہ قصور دا جاسی آئی، سندھڑی دا پت حکمران ہوسی، ناجائز ماریا جاسی آئی، لٹ پنجاب نوں قندھاریا کھاسی آئی۔ جدوں اوہناں دیاں فصلاں آندیاں نیں، اودوں ریٹ ہائی لیول تے، اسمان تے۔ صحیح گل۔ تے جدوں پنجاب دی واری آندی ہے، بیڑا غرق۔ ایہہ گل صحیح گل ہے، باقی تے کمال جاندے نیں۔ ہاں جی۔ جدوں ایہناں دی واری آ جدوں ایہناں دی واری، دیکھو جدوں سندھ دی بھنڈی آندی رہی ہے 1500، 1400 روپے دھڑی، ہن پنجاب دا جیوں جیوں پنجاب ول واری آن ڈئی ہے۔ بھائی صاحب، اوہ 2000، 2200۔ 2000، 2200، 2500 تک بھنڈی وکی ہے۔ بالکل ایویں گل۔ ٹھیک ہے، ہن جس طرح جس طرح پنجاب دی واری آئی ہے، کی ہے جی، 70 روپے دھڑی، ہاں۔ 80 روپے دھڑی، 100 روپے دھڑی۔ صحیح گل ہے، ایہہ گل ہے۔ ایہہ ٹماٹر ہن لاڑکانے، اوہناں دے کرائے نہیں وٹے جاندے ہوئے۔ ایہہ پیاز پرسوں اک گڈی اسی ویچی ہے، پیاز ویچ کے کرایہ دے کے تے 34,000 روپے جنہے پیاز بھیجیا اوہدے بنام پے گئے آ۔ اچھا، ایہہ تاں سارا کراچی آ رہیا نا؟ ایہہ جیکب آباد ہے۔ جیکب آباد کراچی ہے نا، اودھروں دا ہی ہے۔ ہاں جی۔ اگر اجے شروع ہونا ہے پنجاب اگے۔ پنجاب دا وی آ رہیا ہے نا، ایہہ ہائی بریڈ جیہڑے لگے نیں پنجاب دے ہی نیں، ملتان دے علاقے دے۔ بھائی صاحب، اجے تاں گھٹ ہے نا، اجے۔ نہیں، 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 گھٹ کوئی نہیں ہیگا۔ ایہہ 25-25 ہزار روپے کلو بی لے کے لایا زمینداراں نے۔ اللہ اکبر۔ اک کلے چ 4 کلو توں 5 کلو بی لگدا اے۔ اوہناں دے تے ایرکا ٹھیکے کرائے نئیں وٹے جاندے، جیہڑا اوتھوں پن کے بھیج دیندا اے نا، مزدوریاں جیہڑیاں اوتھے دتیاں اوہ تے لہدا نیں۔ ایتھے تے کرائے نئیں وٹے جاندے پئے، جیہڑا ایتھے مزدا لے کے آندا نا، اوہدا کرایہ نئیں پورا ہویا۔ اچھا، کی ریٹ ویچ رہیا جیہڑا بڑا چنگا توں چنگا پیاز اے؟ جیہڑا بڑا چنگا پیاز اے، 260-70 روپے دھڑی۔ بس؟ بس۔ باقی 150، 200؟ باقی 150۔ ایہہ ہن جیہڑا کڈھن ڈئے آ، پچھلے سال ایہہ 300، 400، 1000 روپے دھڑی تک ایہہ وکدا سی، ہن ایہنوں کوئی 50 روپے دھڑی نئیں پچھدا پیا۔ صحیح گل کیتی، صحیح گل کیتی، حقیقت گل کیتی۔ گوبھی 50 روپے، 100 روپے، 50 روپے، 100 روپے دھڑی گوبھی چاچا۔ سر، کی حال نیں سر؟ چقندر دا کی ریٹ اے؟ ہیں؟ چقندر اے؟ فیر مفتی تاں نئیں چک لیاندے جی؟ سستے ہوئے نیں، 600-600 دا تورا ملدا پیا ہن۔ ایہہ 100 روپے 1.5 کلو دا گٹھا۔ ایہہ 20 روپے دا پانجا، ایہہ 30 روپے، 100 روپے۔ ایہہ ہن the rate جیہڑا میں گاہکاں نوں دے رہیا۔ ایہہ حلوہ کدو تورا 600 روپے دا۔ ایہہ ہن the rate اے گاہکاں نوں۔ ایہہ بھائی یار، او نہ بول، ویڈیو بندی ہوئی اے۔ او بالا، ہن ہتھ کردا۔ بولو، 150 دا پانجا لبھے گا۔ اج جی او 100۔ جنا رعایت کرو گے نا، اونا تہاڈے منہ نئیں تکن گے۔ فیر جاں گے، فیر باہر نئیں لبھے گا۔ فیر واپس آ کے فیر میں نئیں دیاں گا۔ ایہہ وی میرا فنکشن اے۔ کہن گے یار، کوئی نہ کوئی مفاد اے جیہڑا سستا دے رہیا۔ رعایت تے منا تے کی رعایت دینا نا اسی۔ شکر اللہ، روٹی وی لبھ رہی اے۔ چلو، اللہ کراں گے۔ اج میتھی the rate پچھیا سی، اوہناں کہیا سی 500 روپے دھڑی، ٹھیک اے نا، 100 روپے۔ سب توں گل ایہہ کہ جیہڑا دھنیا اے نا، دھنیا اج بہت تیز اے، 600، 700، 600، 700 دی دھڑی پے رہیا اے، یعنی کہ 140 روپے کلو پے رہیا اے۔ اگے پالک اے، پالک اوہی وکدی پئی 100 روپے دھڑی۔ قلفہ اے، قلفہ 250، 200، 250 قلفہ وکدا پیا۔ حالانکہ چنگے ٹماٹر جیہڑے نیں اوہ 300، چنگے ٹماٹر 300، 350 وی اے۔ تے اور جیہڑے عام جیہڑا اے نا، اوہ 250 ایس ٹائم وکدا اے، 250 وک رہیا۔ بابے نے تاں اج کریلا خریدا ہویا۔ بابا سنا، کتھے گئیاں بیڑیاں تے کتھے گئے ملاح؟ ہیں؟ اوہ جدھر گئیاں بیڑیاں، اودھر گئے ملاح۔ کریلا ہو گیا مفت۔ کریلا تے تول کے 450، 400، 350، ایتھے 250۔ ایتھے گڈی 250، پوری گڈی 250۔ ایہہ ہن، اچھا، 250 نوں دے رہے نیں؟ 250 نوں دے جانے آ۔ 250 اپنی خرید نئیں۔ اچھا، کریلا وی تے تن چار نسلاں دا نا۔ ایہہ فارمی کریلا جے، ایہہ کریلا 2 دن وی نئیں جاندا، تیار ہوندا آ۔ اوہ جیہڑا دوجا کریلا نا، دیسی تاں بڑا گھٹ آندا، بہت گھٹ۔ آندا، 500، 600 روپے دھڑی اے۔ 600 روپے دھڑی، واقعی صحیح۔ کی ویکھو جی، ایہہ فارم نہ ہووے کریلا 700 روپے نہ لبھے۔ ہاں، صحیح گل اے، فارم نہ ہووے تے کریلا 700 روپے نئیں۔ 700 وی نہ لبھے۔ دیکھو جی، ایہدے وچ وی جیہڑیاں نا تن چار ورائٹیاں نیں کریلے وچ، اوہناں وچ مختلف ریٹ ہن۔ ٹھیک اے نا، کوئی اک ریٹ نئیں، کوئی اک ریٹ ہووے۔ صحیح گل۔ لالا، بینگن کنے لائے نیں؟ 150 دی دھڑی، 30 روپے کلو۔ چنگے 250 وکے نیں، چنگے بینگن 250 تے جیہڑی ایہہ چھانٹ ہیگی اے 150۔ ٹھیک ہو گیا۔ تے مرچاں دا اج کی ریٹ رہیا اے؟ چنگیاں مرچاں دا؟ شملہ مرچ 250، 200۔ اگے ماشاءاللہ ہور وی جیہڑی چیزاں ودھیاں، اج جنہاں the rate ودھیا اے نا، اوہ صرف دو چیزاں ہی آئیاں کہ جنہاں the rate ودھیا۔ کھیرے دا تے بھنڈی the rate ودھیا۔ باقی تقریباً جیہڑا نا، اوتھے تقریباً سودے، نارمل سودے چلدے رہے۔ بس ایہہ دو چیزاں ہی، بھنڈی تے دوسرا کھیرا، ایہدا ریٹ ہی ودھیا۔